ایک دن جبریل امین علیہ السلام ایک کپڑا ریشمی کپڑا لے کے نبی کریم دی بارگاہ جائے اور اتنے ایک بڑے خوبصورت بچے دی تصویر بنی نبی کریم علیہ السلام نے دیکھ کے فرمایا جبریل اے میرے بچپن دی تصویر تیرے ہاتھ کتھوں لگ گئی جبریل امین علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ یہ تصویر تو ہاڑی نہیں حضور نے فرمایا یہ بچہ تے بالکل این میرے ورگے عرض کی تھی یا رسول اللہ بچہ ویکھنا جائے فرمایا جی عرض کی تھی پھر بیٹی دے گھر چلے جاؤ تو اڈا دو طرح حسن پیدا ہویا جائے کون ہے دیوالی ٹورے ٹورے سید کائنات دے بیڑے چگئے نا تے جا کے بیٹی دا متھا چمیا مبارک دے کے حضور نے فرمایا بیٹی زہرا لہا میرا ٹکڑا میری گودی چ دے دے میرا پتر میری گودی چ دے دے سیدہ کائنات نے امام حسن مجتبیٰ نو اٹھایا تے حضور دی گود چ رکھیا نا تے سرکار نے دیکھا بیٹی دیاں اکھاں چ چھم چھم اترو حضور بھی رو رہے بیٹی بیٹھ کے پوچھے ابو جی لوگ پتر آوے تے خوشیاں منا دے تو اللہ میں نو پہلا پتر دیتا تسی روندے کیوں کون ہے دیوالی نے فرمایا بیٹی زہرا تیرا پتر بے کہ میں نو اپنی مایا میں نہ یاد آئی عرض کر دیا نے بابا ماں یاد اون دا کیڑا ویلا ہے کملی والے نے فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں زلفاں ویکھاں اپنیاں بلیل زلفاں لگ دیاں اے دیاں اکھیاں ویکھاں مازاغ لگ دیاں اے دے لب ویکھاں یوں ہا لگ دینے اے دا سینہ لمن شراب ورگا لگ دے فرمایا بیٹی زہرا اج کدے میری ماں آمینہ زندہ دی تیرا پتر وے کہ اپنے پتر محمد دا بچپن یاد آ جانا نام لیاں لکھ پاپ نہیں رہندے میاں صاحب کہنا چاہتے ہیں کہ مسلح تے بہ کے اللہ اللہ کیتے ہمیں بندہ پاک ہو جاندہ ہے علی علی کیتے ہمیں بندہ پاک ہو جاندہ ہے فرما دے نام لیاں لکھ پاپ نہیں رہندے بھائی بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے وہ جنہ دا نام لے کے بندہ پاک ہو جائے وہ آپ کنے کو پاک ہو بن گئے وہ تسی بولے ہی نہیں سبحان اللہ جنہ دا نام لیاں بندہ پاک ہو جائے گناہ دھل جا بنا وہ آپ کنے کو پاک ہو بن گئے اجازت ہوئے تو انہیں دی طہارت قرآن پڑھا سنی ماں دا پتر بولے سبحان اللہ جس طرح حضرت فرمانے سننا علامہ صاحب کے بلا اسی سنی بڑے خوشبختہ اسی ہر نسبت رسول دا ادب کرنے والے اسی تو سبزی نو بھی قدو شریف کرنے جڑی ساڑھے ماہی نو پسند آ جاوے جڑا نبی دے موڑیاں تے بیجے وہ دے بھی غلامہ جڑا نبی دے موڑیاں تے بیجے وہ دے بھی غلامہ تے جی دے موڑیاں تے نبی بیجے اسی وہ دے بھی غلامہ اسی بڑے سنی الحمدللہ سچے سوچے پکے اسی ہر نسبت رسول دا ادب کرنے والے اسی تے مدینے ٹوڑ جائیے تے انہاں درختہ دیا چھاواں دا ادب کرنے اور ایک در چھاویں کملی والا ہی بے کے گیا ہوئے اسی انہاں درختہ دیا چھاواں دا بھی ادب احترام کرنے والے سنیے قرآن اللہ دے نبی ابراہیم تے اسماعیل علیہ السلام نے کعبہ بنا لیا نا تے کعبہ بنا کے تمہیں باپ تے پتر نبی کعبے دے سامنے کھلوگے تے عرض کی تھی تیرا گھر بن گئے اجازت دے میں تے اسی اپنے گھر جائیے اللہ فرمایا ہون کعبہ تے بن گیا تے لوگاں طواف کرن بھی ہونا ہے اعتکاف کرن بھی ہونا ہے رکوع کرن بھی ہونا ہے سجود کرن بھی ہونا ہے اللہ فرمایا جاندیاں جاندیاں میرا کم ایک اور نہیں کر جاندے عرض کی تھی اللہ حکم ہوئے ہون او حکم کی ہویا پھر پڑھئے قرآن ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے چو بیٹھا اللہ نے رجا فرمایا واحدنا الہ ابراہیم و اسماعیل طہرا بیتیا للطائفین والعاکفین والرکع السجود پروردگار نے فرمایا تمہیں باپ تے پتر نبیو میرے پرونیا واسطے میرے گھر دی پاکی کری جاؤ میرے گھر کو صاف کری جاؤ روکیا والا وال فیصلہ باد رہنا وال جدو اللہ دے اپنے گھر دی باری آئی اپنا گھر نبیاں تو پاک کرایا جدو محمد گھر دی باری آئی فرمایا تیرا گھر میں پاک کر دینا فرمایا انت ہیرا بھئی دیا فرمایا دو نبی مل کے میرا گھر پاک کرو جدو آئی نا محمد دے گھر دیواری فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا انہاں نے میں آپ پاک کرا
انہاں نوں میں آپ پاک کراں او اینے پاک نے اینے پاک نے اتنے پڑھے لکھے باپ بیٹھے ہو ہاڈے پنڈ چ ایک بندہ عظمت والا ہوے نا ایک بندہ کوئی عالم دین پیر طریقت کوئی وزیر کوئی ایم این اے ایم پی ہوے تے پنڈ والے ناز کر دے وہ کہندے نے ساڈے گھر وچ ساڈے پنڈ وچ اپنا ایم این اے وزیر صاحب نے برادری ناز کر جس گھر چ عالم دین ہوے پوری برادری ناز کر دی کوئی معروف عالم دین ساڈے گھر وچ اے دا مطلب ایک بندہ عظمت والا ہوے نا گھر وچ تے برادری پنڈ والے علاقہ ناز کر دے مینوں سچی دس جڑے ویڑے چ سارے ہی عظمت والے ہو میں جملہ دوبارہ بولن لگا او جڑے ویڑے وچ علی بھی ہوے تے نبی بھی ہوے جتے سیدہ زہرا پاک بھی ہون امام حسن تے حسین بھی ہون اور جتھے سارے ہی عظمت والے ہون اس ویڑے دے کیا کہنے اس عظمت دے کیا کہنے اور جملہ نہ انج کہہ لما کہ میں نے سچی دسو وہ کسے مشکل تو ڈر دے ہون گے وہ جنہ دے گھر اپنا ہی مشکل کشا ہو گے وہ جنہ دے ویڑے اپنا ہی مشکل کشا ہو گے وہ کدو کسے مشکل تو ڈر دے ہون گے میں دا ترجمہ بھی کریا کرنا اللہ اللہ نبی گھرانہ براء البراء ہے اللہ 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 نبی کا گھرانہ یہ گھرانہ براء البراء ہے اس میں حسنین ہیں فاطمہ ہیں گھرانے میں مشکل کشا ہے آج میں سارے بیڑے داتے سارے بیڑے والے دا نہیں میں ایک دا ذکر کرنا ہے او دا میں ذکر اس حوالے نہ کر لگا ہوں آغاز تے ابتدا کسے دی عظمت ویکھنی ہوئے نہ تے یاد داد کے ویکھی دینے تے یاد نان کے ویکھی دینے انسان دی عظمت دا پتہ داد کے تے نان کے تو لگ دے میں او دا ذکر کرن لگا جدے داد کے بھی آلہ تے نان کے بھی آلہ ہائے او جدہ باپ علی ہوئے نانا نبی ہوئے ماں سیدت النساء العالمین ہوئے قرآن نہ پڑھائے دے اور اچھا بولے قرآن مجید اللہ کریم نے ایک صندوق دا ذکر فرمایا فرمایا کہ بنی اسرائیل کو ایک صندوق سی بنی اسرائیل اس صندوق نو اتنا پاک سمجھ دے سن کہ انہوں سامنے رکھ کے کہندے سن یا اللہ صندوق دا واسطہ پتر دے دے اللہ پتر دے دے پھر صندوق رکھ کے کہندے یا اللہ بارش نازل فرما دے بارش آ جاتی ہے پھر کہندے قوم عمالقہ نال جنگ کرن چلے صندوق دا صدقہ سانو فتح عطا فرما اللہ فتح دے دے ہن صندوق دے وچ ہے کی جب تک کہ صندوق بنی اسرائیل کو لیا انی فضلتکم علی العالمین دا تاج نہ دے سر تے ایک بادشاہ گزریا بخت نصر انہیں انہاں کو صندوق کھو کے کسی جنگل چ دفن کر دیتا جس دن دا صندوق بنی اسرائیل کو گم ہو گیا اے دنیا چ ذلیل ہو گئی اے جڑی تسیں جنگاں ویکھ رہے ہو نا عالمی در حقیقت اے اس صندوق دی جنگاں نے یہودی اج بھی اس صندوق ڈھونڈ رہے نے کدے او مل جائے نا تے اسی اج بھی ساری دنیا دے سردار ہو جائیے ہم صندوق کے ہے کہ پڑھیے قرآن میں یقین ہے تو اسی بولو گے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا ان آیت ملکہ ان یاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ پروردگار نے فرمایا ہو دے کہ حضرت موسیٰ دے ہارون دی اولاد درکائے علماء فرماتے نے او دے کہ ہارون علیہ السلام دا امامہ ہے حضرت موسیٰ دیاں جتیاں نے او دے کہ من سلوہ دے ٹکڑے نے او دے جو تورات دیاں تختیاں نے اللہ نے
فرشتے انہوں موڑیاں تے چک کے پھر دینے فیصلہ بات رہن والے ہو کتے وچ موسیٰ دیاں جتیاں یان انہوں فرشتے موڑیاں تے چک کے پھر دینے میں تے کل او دی پیا کرنا جنہوں محمد موڑیاں تے چک کے پھر دے قرآن کہہ رہے تحملہ الملائکہ انہوں فرشتے اٹھا کے پھر دے حضرت جدے ویچ موسیٰ دیاں جتیاں ہونا کوئی او دے صدقے دعاواں قبول ہوندیاں نے تے جنہوں فرشتے موڑیاں تے چکن او دے صدقے بھی دعاواں قبول ہوندیاں نے تے جڑا محمد دے موڑیاں تے او دے صدقے دعاواں نہیں قبول ہوندیاں تے جدے ویچ موسیٰ دیاں جتیاں ہونا صندوق ایڈا معتبر ہے کہ دا وسیلہ پائیے تے قبول ہوندے تے جڑی قبر چ جتی والا آپ لیٹے ہوئے اس قبر دے وسیلے نہ دعاواں نہیں قبول ہوندی جدے وچ جتی والا آپ لیٹ گیا پھر اس قبر دے کیا کہنے یہ دا مطلب قرآن سانو اوہی راہ وکھا لیا جڑا 1500 صدیاں تو اسلام دا تے مسلمانہ تے سنیاں در آئے اور پڑھا ہن میں کیڑا کڑیا برتاں تو سبحان اللہ بولو گے بھائی میں نے پتا کئی بیلی گھروں ہی صلاح کر کے ہوں دن مولوی ٹھل لالے میں نہیں بولنا 25 سال ہو گئے میں نے خطابت کر دیا یقین کرو انہوں نے میں بھی نہیں جب بلا سکیا جیڑے بغیر صلاح دیا جو او بولو سبحان اللہ نال دے دا بھی ہاتھ چکو تو انہوں جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ آج فرشتے جھک جھک کے ویکھن کتھے ذکر حسن پیا ہوں دے کتھے سنی سبحان اللہ پیا کرینے ہو سکتا ہے کوئی خیال کرے کہ آسی صاحب آ جڑے امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما نے ایتے نبی دے دوترے نے تے دوترے دے نسل نہیں نہ ہوندے پوترے نسل ہوندے بھائی گھر میں جب 5 بیٹے کبھی ہوں تو لوگ پتہ کی آکے کہہ دینے پیر صاحب دعا کرو کوئی تعویذ دیو کوئی وظیفہ دیو اللہ پتر دے دے وہ جڑی 5 بیٹیاں وہ بھی تے اپنا ہی خون ہے نا وہ بھی تے اپنی اولاد ہے پھر پتر کیوں مانگ دے کیونکہ نسل پترہ تو جاری ہوں دی بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی بیٹے دی اولاد نسل ہوں دی بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دی اس خاندان دی نسل یہ دا مطلب ہے کہ اولاد تو وچ پتر اس واسطے منگی دینے کہ نسل جاری ہو گئی نسلہ پتران تو جاری ہوں دیاں میاں صاحب فرما دینے سکھ پتران دی ڈاڑی ہوں دی آکھن لوگ سے آنے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی رب کو پتر مانگ لے رب حبلی من الصالحین رب حبلی من لدنک ذریۃ طیبہ رب لا تذرنی فردا وانت خیر الوارثین نبی بھی رب کو پتر مانگ دے کیوں نسلہ پترہ تو جاری ہو دیا تے آج جڑے امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما نے تے نبی دی بیٹی دی اولاد نے تے بیٹی دی اولاد تے نسل نہیں ہوندی پوترے نسل ہوندے نے دوترے نسل نہیں ہوندے تے اے تے دوترے نے پھر انہوں سے نسل رسول ذریت رسول آل رسول کیوں کہنے ہیں یہ تے علی دی آل ہے یہ تے انہوں دی ذریت ہے تو ویسے اگر دلائل دے ماتے انہا آتینا کل کوثر بھی میری دلیل ہے دلائل دے ماتے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے پر میں تو انہوں قرآن جو 2 لطف والی آیتیں نہ سناؤں سارے بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے آدم دی نسل دا ذکر فرمایا اصل داؤد نے آدم دی نسل پیدا فرمایا اصل سلیمان نے آدم دی نسل پیدا فرمایا اصل ایوب نے آدم دی نسل پیدا فرمایا اصل یوسف نے آدم دی نسل پیدا فرمایا اصل موسیٰ تے ہارون نے آدم دی نسل پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ
یحییٰ نو عیسیٰ تے الیاس نو آدم دی نسل تے پیدا فرمایا سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے بابا دادا لگ دینے عیسیٰ دے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ والو آدم دی نسل نے عیسیٰ ماں مریم والو آدم دی نسل ہے فیصلہ بعد والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دے حسین دے حسن بھی محمد دی نسل ہو سکتا ہے بھائی مریم دا عیسیٰ قرآن دی روح نال آدم دی نسل ہے حالانکہ حضرت عیسیٰ دے تے نانا لگ دینے آدم کیونکہ عیسیٰ دا باپ کوئی نہیں اس واسطے حضرت بابا آدم سارے دے دادا لگ دینے بابا لگ دینے عیسیٰ دے نانا لگ دینے تے بمن ذریت ہی کہہ کہ قرآن انہوں نے نسل رسول نسل آدم تے ذریت آدم کہہ رہے تے مریم دا عیسیٰ نانے دی نسل ہو سکتا ہے تے زہرہ دے حسنین نہیں نانے دی نسل ہو سکتا ہے اس واسطے اسی ذکر کر رہے ہیں کیونکہ نسل رسول ہے ساڑھے نبی دی نسل ہے ساڑھے نبی دی آل ہے میرے نبی دی اکھان دا چین تے قرار تے سکون ہے میرے نبی دے بیڑے دی رونق پاک ہے اسی کیوں نہ ہر دم انہاں دا ذکر کریے چلو آؤ میرا دل ہون حضرت امام حسن دی سیرت دے میں چند ابواب آپ دے گوش گزار کرام ایک دن جبریل امین علیہ السلام ایک کپڑا ریشمی کپڑا لے کے نبی کریم دی بارگاہ جائے اور دے اتھے ایک بڑے خوبصورت بچے دی تصویر بنی نبی کریم علیہ السلام نے بیخ کے فرمایا جبریل اے میرے بچپن دی تصویر تیرے ہاتھ کتھو لگ گئی جبریل امین علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ یہ تصویر تو ہاڑی نہیں حضور نے فرمایا یہ بچہ تے بالکل این میرے ورگئے عرض کی تھی یا رسول اللہ بچہ ویکھنا جائے فرمایا جی عرض کی تھی پھر بیٹی دے گھر چلے جاؤ تو اڈا دو طرح حسن پیدا ہو جائے حسن آگے ہم شکل رسول ہم شکل رسول آئے کون ہے دیوالی ٹورے ٹورے سید کائنات دے بیڑے چگئے نا تے جا کے بیٹی دا متھا چمیا مبارک دے کے حضور نے فرمایا بیٹی زہرا لہا میرا ٹکڑا میری گودی چلے دے میرا پتر میری گودی چلے دے سیدہ کائنات نے امام حسن مجتبہ نو اٹھایا تے حضور دی گود چ رکھیا نا تے سرکار نے دیکھا بیٹی دیاں اکھاں چ چھم چھم اترو حضور بھی رو رہے بیٹی بیٹھ کے پوچھے ابو جی لوگ پتر آوے تے خوشیاں مناندے تو اللہ میں نو پہلا پتر دیتا تسی روندے کیوں کون ہے دیوالی نے فرمایا بیٹی زہرا تیرا پتر بے کہ میں نے اپنی مایا میں نہ یاد آئی عرض کر دیا نے بابا ماں یادیں ان دا کیڑا ویلا ہے کملی والے نے فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں زلفاں ویکھاں اپنیاں بلیل زلفاں لگ دیاں اے دیاں اکھیاں ویکھاں مازاغ لگ دیاں اے دے لب ویکھاں یوں ہا لگ دینے اے دا سینہ لمن شراب ورگا لگ دے فرمایا بیٹی زہرا اج کدے میری ماں آمینہ زندائیوں دی تیرا پتر بے کہ اپنے پتر محمد دا بچپن یاد آ جانا میری ماں زندہ ہوں دی تائیوں تے جدو نانے ورگی دستار بن کے نکل دے نا ماں دے حجرے چو تے بیکھن والوں نے انج لگ دے جب مکہ دیا پہاڑیاں چو آمینہ دا چن پہ چڑھ دا ہے ایسا سونا یہ آلہ حضرتی زبان چ کما تے فاضل بریلی رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا کہ جے حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بندا ہے تے دوجے دا نام حسین بندا ہے مولا علی فرماتے نے سر دیوانا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود بالکل نبی ورگا ناف تو لے کے تے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا تائیوں جدو نبی پاک نے دنیا تو پردہ کیتا تے صحابہ دا دل اداس ہونا تے جا کے مولا علی دا دروازہ کھٹکا کے کہنا علی دا دوہاں پتروں نو کٹھیاں بار بلاویں اسا محمد دی تصویر ویکھنی ہے اسا محمد دی تصویر ویکھنی ہے اعلیٰ حضرت فاضل بریلی نے سے واسطے فرمایا آپ فرماتے نے تیری نسلیں
یا ابیر آنکھیں اور کاف آیا ان کا ہے چہرہ نور کا. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. امام حسن مجتبی ہنانے دی گودے چاہیے. نبی کریم علیہ السلام نے متھا چومیا فرمایا علی گڑتی دیتی کہ نہیں؟ مولا علی اگو پتہ کی کہنے لگے کملی والے آئے دے تھے ابے نو گڑتی تیرے باج کوئی نہیں دے سکیا تو انہوں دے سکتے کوئی. ہن حسن مجتبی دی گڑتی تو انہوں یاد ہے کہ میرے نبی نے اپنی زبان یوہا اس زبان جدے کدے خدا بولے تھے کدے مصطفیٰ بولے اس زبان میرے نبی نے حسن دے دہنے چ رکھی. امام حسن مجتبی نانے دی زبان چوس رہے. قرآن کے اندر وَمِنَ الشَّجَرَةِ أَن يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. درخت بچو آواز آئی موسیٰ میں تیرا اللہ پہ بولنا. تو سا میرے جملے تے غور نہیں کی تھا. درخت بچو آواز آئی موسیٰ میں تیرا اللہ پہ بولنا. اور میں نے سچی دسی اپروکیاں والا والیو فیصل آباد والیو رب درخت بچو بول سکتا ہے تے محمد بچو نہیں بول سکتا. قرآن کہہ رہے وَمِنَ الشَّجَرَةِ أَن يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. اس زبان جدے کدے خدا بولے تھے کدے مصطفیٰ بولے. اس زبان میرے نبی نے امام حسن دے دہنے چ رکھی نا. ساڑھے پنجاب جو بچہ پیدا ہوئے نا تے ماں دا دل کر دے انہوں نانا گڑتی دے وے یا مامو گڑتی دے وے. باپ دا دل کر دے دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے. تے چل دی کی دیئے وہ تو انہوں پتہ ہی ہے نا. بولو پتہ تو انہوں ہے. پر جے چاچا کو لکھے نہ گڑتی دے لے حضرت کو لکھے نہ لے جے چاچا کو لکھے نہ گڑتی دے لے تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بی بیچ بے کے کہن دی اوترا چاچے تے گیا ہے. گڑتی دیتی ہوئے نا مامے نے تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی خوش ہو کے کہن دی ماشاءاللہ مامو تے گیا ہے. یہ دا مطلب ہے پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے. اور سچی دسیو جنہاں نے گڑتی چ محمد دی زبان چوسی سی انہاں محمد تے نہیں سی جانا تے اور کی دیتے جانا پھر انہاں محمد تے جانا سی جنہاں نے گڑتی چ محمد دی زبان دے چوسے لے اومن. ہن گل سنا دے ماں ایسا آڈا بچہ پیدا ہوئے تے اسی شہد دی گڑتی دینے ہیں لوگ میرے کو شہد لینا ہوندے نے شہد دے دیو آسی صاحبہ جڑا تسی کھان دیو نا اے شہد دے دیو کی کرنا جی بچہ پیدا ہونے والا گڑتی دینی ہے تو وہ شہد دے مانگے جڑا لوگاں دے عقیدت محبت ہے. یہ دا مطلب ایسے مٹھی گڑتی دینا چاہنے ہیں. کوئی کھجور دی کوئی شہد دی پرانے زمانے چمائیاں گوڑ وغیرہ پیس کے دے دیا سن کہ گڑتی مٹھی ہونی چاہیے. پر کدے غور کیتا جے مولا علی آئے سیدہ ایام امام حسن امام حسین انہاں سارے نو گڑتی محمد دی زبان دے چوسے. یا اللہ لوگاں دے بچے نو گڑتی مٹھی تے آؤ جڑے نبی دے گھر دے بچے دے نو گڑتی مٹھی نہیں دینی. آواز آئی جاگ والیو میں بھی کائنات بڑا کچھ مٹھا بنایا پر ایڈا مٹھا ماں بھی کچھ نہیں بنایا جدی میں محمد دی زبان ہی مٹھی بنا دیتی. او کنی کو مٹھی زبان پڑھا قرآن او یار بولو سبحان اللہ. میں نے پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماندے نے اونٹ مستی آوے تے ایک من دی بجائے دو من پار چک جاتا ہے. اسے مستی کی بولی جاؤ سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وکیلی ہی